الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اہدنا الصراط المستقیم صدق اللہ العظیم صدق رسولہ النبی الکریم الامین درود و سلام دا نظرانہ عقیدت پیش کر لو الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ الصلاة والسلام علیک یا سیدی یا حبیب اللہ وعلا آلک وصحابک یا سیدی یا محمد رسول اللہ اللہ پاک دی ہم اور اس دے پیارے محبوب تے درود و سلام دا نظرانہ عقیدت پیش کرن تو بعد جس طرح کہ آج تساں تے میں حضور شیخ کامل حضور قبلہ پیر سید سخی حسین شاہ صاحب علیہ رحمہ آپ دی عرص پاک تے حاضر ہوئے دعا ہے کہ مالک تواڈا سب دا آنا اللہ رب العزت اپنی بارگاہ وچ قبول فرمائے اور جتنے بھی لوگ آئے جو بندہ اپنی نیک دلی حاجات لے کے آیا ہے اللہ پاک سب دیا پوریاں فرمائے اور اسی اج ان اولیاء دے نال محبت رکھنے آئے اینا خیال کرنا اینا بزرگاں دی محبت اس ساڑھے کام دی نہیں اینا بزرگاں دے نال جڑی محبت اور اینا دی صحبت اختیار کرنا آج ساڑھے دنیا دے بھی کم آندی ہے تے بروز معاشر بھی ساڑھے کم آئے گی آج اسی خدا دا ذکر کریے اور اس دے نال اولیاء دا اللہ دے نیک بندیاں دا ذکر کرنے ہیں کیوں لوگ کہندے نے کہ خدا دا ذکر کرو ان اولیاء دے ذکر دی کیا لوڑ ہے تے حدیث پاک پڑھی سرکار علیہ السلام نے ارشاد فرمایا جیڑا بندہ خدا دا قرب حاصل کرنا چاہتا ہے کہے کہ میرا ایمان بالکل کامل ہو جائے وہ بندہ کی کرے رب دی رضا دی خاطر ہی کسے دے نال دشمنی رکھے رب دی رضا دی خاطر ہی کسے دے نال دوستی رکھے تو جدو رب دی ہر کام رب دی رضا نال کرے گا تو فرمایا اس بندے دا ایمان کامل ہو جائے گا اور فرمایا گیا پھر کی ہوئے گا جدو ایمان کامل ہوئے گا جدو ایمان کامل ہو جائے گا تو پھر جدو رب دا ذکر کیتا جائے گا تو وہ رب دے ذکر دے نال اونا نیک بندیاں دا ذکر بھی ہو جائے گا تے جدو اونا نیک بندیاں دا ذکر کیتا جائے گا تے اللہ دے نیک بندیاں دے ذکر دے نال خود خدا دا ذکر ہو جائے گا اسی اللہ دے نیک بندیاں دے نال ایمیں نہیں محبت رکھ دے بلکہ سانو دنیا تے بھی انہاں دی محبت فائدہ دین دی ہے تے بروز معاشر بھی انہاں دی محبت ساڑھے بلکہ میں ہی گل کر لواں جس طرح کہ بھائی نے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آپ دی روایت نے حدیث پاک سنا چکے نے کہ فرشتہ زمین تے آ کے انہاں لوگاں نو تلاش کرتا ہے کہ جیڑے رب دی عبادت کر رہے ہوندے نے خدا دی حمد و ثنا کر رہے ہوندے نے تے فرشتہ کی کردا ہے آ کے انہاں دے چھاں کر لیندا ہے اپنے پراں دے نال چھاں کردا ہے خیر بات مختصر اختتام دے اندر اللہ رب العزت نے ارشاد فرمایا آج جتنے بندے بھی میری عبادت کردے پائے ہیں ان سارے بندیاں نو میں رب نے جنت عطا کر چلی تو پھر عرض کیتی گی مولا سارے بندے تیری رضا دی خاطر نہیں آئے کوئی بندے کسے وجہ دے نال آ گئے ہیں جا رہے ہیں کسے مطلب نال آ گئے ہیں فرمایا مولا کیا انہاں دی بھی بخشش فرما چھڑ دی آئی اللہ پاک نے فرمایا او جیڑے بندے آئے آئے نا
او میرے ہم نشین بندیاں دے وچ جدوں بہ گئے نا تے میں رب انہاں نوں نہیں ویکھدا اپنے ہم نشیناں نوں ویکھ کے انہاں نوں بھی نیک بنا چھڑنا تے اج اگر بندہ انہاں نیک بندیاں دے نال نسبت رکھے گا تے سنیو قیامت والے دن بھی اے نسبت ساڈا بیڑا پار کر دے گی سرکار علیہ الصلوۃ والسلام بلکہ میں حدیث پاک سنیے آج دنیا تے کوئی کام ہوئے نا کسے قریبی دے کول ٹر جائیے کہ چل یار آج فلاں ساڈا کام کر ساڈے نال چل تو مصطفیٰ علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا آج دنیا تے دنیا دار بندہ اتنا اشرار نال کام نہیں کرواندا جتنا قیامت والے دن نیک بندہ رب دی بارگاہ وچ عرض کرے گا مولا آ فلاں بندہ جڑا دوزخ دے وچ کھڑا ہے اے بندہ مولا میرے نال نمازاں پڑھدا رہیا مولا میرے نال روزے رکھدا رہیا مولا میری التجا نو قبول کر تے جدوں نیک بندہ دنیا دار نالو زیادہ اشرار کرے گا کہ پھر اللہ پاک فرمائے گا جا ٹر جا نیک بندے جس بندے دے وچ تھوڑا جا ایمان بھی ہے نا جا جا میں رب تینوں اجازت دینا اس بندے نو دوزخ چوں کڈ کے جنت وچ لے جا آج نیک بندیاں دے نال نسبت ہوئے گی اور قیامت والے دن یہ نیک بندیاں دی نسبت انہاں لوگاں دے نال نمازاں پڑھنیاں انہاں لوگاں دے نال روزے رکھنے قیامت والے دن نیک بندیاں دا تعلق ساڈی بخشش دا سبب بن جاوے گا بولو تو صحیح اللہ نے ہن سانوں وقت عطا کیتا ہے تو خیر تقریر دا میرا لمبا موضوع نہیں تو خیر تمام حضرات آئے تو آستانے دی طرف تمام محبین دا آن دا بھی شکریہ اور ہر سال دی طرح اس سال بھی بڑی محبت دا اظہار فرمایا سب نے اور تاریخ دوران دی میں نے ضرورت نہیں اور نہ اشتہار پیغام پہنچان دی تو آڈے تک لوڑ ہے کیونکہ ہر سال اپنا مسلسل عرصے پاک ہوندہ ہے ہر دی 5 6 7 اور رسو دی 15 16 اطلاع بالفرد نہ بھی جائے اپنی محبت دا اظہار فرمایا کرو اور ٹائم بھی کافی ہو گیا پہلے اپنا اختتام 1 بجے دے قریب ہو جاندہ سی آج تا 2 تو بھی ٹائم اوپر گزر چکا ہے تو دعا ہے کہ مالک و مولا تو آڈا سب دا آنا میرا بولنا اللہ رب العزت اپنی بارگاہ وچ قبول فرمائے وَمَا عَلِيَّ إِلَّا الْبَلَاغُ الْمُبِينُ